بسم اللہ الرحمن الرحیم ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم يرزقون۔ سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ کے اندر تواڈے گوش گزار کیتا ہے، یہ مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا چوتھا پارا، پارے دا رکوع 8واں، سورت دا نام آل عمران، سورت دا رکوع 17واں۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس حاجت روا اور مشکل کشا نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا۔ صاحبو، بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماں اور بہنوں، ماہ شوال دا دوسرا خطبہ جمعہ اور سن 3 ہجری دے اندر پندرہ شوال ہفتے دا دن ہے۔ جس دن مدینہ طیبہ دے اندر احد دے دامن دے اندر ایک مارکا بپا ہویا جس نو غزوہ احد دے نام نال یاد کیتا جاندا ہے۔ میدان بدر دے اندر
مشرکین مکہ دے نال جو حال ہویا بڑے بڑے چودھری جہنم رسید ہو گیا. اور بچیا کھچیا مال وہ قیدی بن گیا. فدیہ دے کے مدینہ طیبہ چو رہا ہو کے مکے پہنچ گئے نے. اور اج دی گل نہیں، یہ صدیاں پرانی بات ہے کہ ویسے تے شاید کوئی بندہ زندگی دے دن گزار لے جی لے، لیکن بیبیاں دے تانے جین دیندے نہیں. عورتاں جڑے تانے دیندیاں نے وہ بندہ جی نہیں سکتا. یہ جڑے مکے دے چودھری نے نا، جڑے بچ گئے نے مکے پہنچ گئے نے، اور مکے دے اندر جیڑیاں مشرکہ اور کافرہ عورتاں نے، اگر کوئی چودھری لنگتا ہے نا گلی دے وچوں، انہوں اتے تانے مارنے شروع کر دیا نے. جہے چودھری تے نظر پئی ہے نا انہوں آدیاں نے اب بڑا چودھری جانا ہی پیا. تے کرتوتاں انہاں دیاں اے نے کہ بدر دے اندر 7-7 سال 9-9 سال دے بچیاں کو جتیاں کھا کے آ گئے. اے بڑے چودھری پھرتے نے پہ. ایک واری 2 واری 5 واری 10 واری کوئی ہوے چودھری تے بار بار تانے برداشت ہوندے. آخر چدرا والی غیرت جوش میں آ ہی جاندی ہے. جیڑا چودھری گزرتا ہے تانے وجدے نے مینے وجدے نے. آپس دے اندر کٹھے ہو کے نا آندے نے کہ دشمن تانے مارے وہ تے برداشت ہو جاندے نے، تے جے اپنے ہی تانے مارن لگ پے تے دشمنوں کی ضرورت رہی. کیوں جی ایویں ہی ہے نا، جے گھروں ہی دشمن پیدا ہو جان تے باہر دشمن کی ضرورت رہی نہیں. کہنے لگے ہم کی کریے؟ بہ کے فیصلہ یہ کیتا ہے کہ بدر دے جڑے ساڈے چودھری مر گئے نے انہاں دا بدلہ لیا جائے. یہ چدرا کٹھی ہو گئی، فیصلہ کر لیا، ایک لشکر تیار کرتے ہیں. لشکر مکے دے وچوں نکلتا ہے. یہ مکے چوں نکلے، عرش والے نے میرے مستفا نو اطلاع مدینے میں پہنچا دیتی ہیں. اللہ اللہ یہ قافلہ چلتا جا رہا ہے تے راہ دے اندر بھی منصوبے بنتے ہیں پہ کہ اسی سارے نے رل کے محمد پھر کہتے ہو یہاں کو زور ہور لا دو. میرے واسطے نہیں، میں چاہنا کل قیامت دے دن مستفا علیہ الصلوۃ والسلام دے سامنے پیش ہو تے محبین دی لسٹ دے اندر شامل ہو جاؤ، اور آقا علیہ السلام نو پتہ لگے اے میرے پروانے درود پڑھنے والے نے. محمد صلی اللہ علیہ وسلم
اور انہوں کے ساتھیوں اسی کیویں دکھ دینا، کیویں پریشان کرنا، کیویں حملہ کرنا. اور شریکہ بھی جڑا نا، شریکہ دعا کرو اللہ اس شریکے دے کولوں بھی بچا کے رکھے. اور جنہ دے اندر اس شریکے دی گندی عادت پیدا ہو جاتی ہے نا، وہ زندہ تے زندہ مویاں نو بھی معاف کر دے، نہیں معاف کرتے. جڑے دوست گوڈے پھڑ کے بیٹھے ہیں نا گوڈیاں کے سہارے، یہ مسجد دے آداب دے خلاف ہے. اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے بڑی سختی نال منع فرمایا ہے. گوڈیاں دے سہارے چھڑ کے رب دے سہارے بیاہ کرو. جڑے بزرگ نے شرعی عذر ہے وہ ٹیک لا کے بیٹھن، باقی ٹیک لا کے نہ بیٹھیا کرو. اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کا فرمان ہے مسجد دے اندر بیٹھو تے تشہد کی حالت دے اندر بیٹھیا کرو. ساڈیاں زندگیاں گزر گئیاں نے مسجد دے اندر بہنا بھی نبی والا سانو اج تک نہیں آیا. اللہ سانو نبی والا بہنا نصیب کر دے گے. یہ شریکہ فیصلہ کرتا ہے کہ یہ قافلہ چلیا، چلتا چلتا مقام ابوا تے پہنچ گیا. اوتھے اجے پہنچے ہی نے تے ہندا جیڑی ابو سفیان دی بیوی ہے، ابو سفیان دی بیوی اجے مسلمان نہیں ہوئے. خالی ابو سفیان دی بیوی نہیں، میرے آقا علیہ السلام دی مدر اللہ بھی لگتی ہے، ساس بھی ہے. لیکن دماغ دے اندر کفر اور شرک نے ڈیرے پائے نے تے شریکہ چلتا پیا. مقام ابوا تے پہنچے تے کہن لگی ابو سفیان چودھری صاحب تسی اپنے باقی چودھریاں بھی کٹھیاں کرو، میں تمہیں ایک مشورہ دینی ہوں. تے ہندا مشورہ کی دینی ہے؟ اینو آدھے جے شریکہ تے بیبیاں دے مینے دعا کرو اللہ سانو سارے بچا کے رکھے. آندھی ہے چودھری جی اے مقام ابوا آ گیا ہے، تمہوں تے پتہ ہی ہے کہ ایتھے محمد صلی اللہ علیہ وسلم دی والدہ سیدہ آمنہ دی قبر ہے. تے جو تواڈے نال پہلے ہویا ہے نا بدر اندر، وہ منظر ذہن دے اندر رکھو. تے مینوں لگدا ہے جنہیں بدر وچ جتیاں پئیاں نے ایویں ہی اوتھے پینیاں نے. تے ایویں کرو محمد دی والدہ دی قبر نو اکھاڑ دیتا جائے اور او دی لاش نو باہر کڈیے، اپنے قبضے دے اندر لے کے نا اسی مدینے دے اندر چلے جانے ہاں. لاش نو لکا لواں گے، دسنا نہیں. اگر تے سانو مل گئی کامیابی تے اسی یہ واپس لے آواں گے. تے جے اوتھے جتیاں پئیاں بدر طرح ساڈے باقی چودھری قیدی ہو گئے تے اسی شور پیدا کر دیواں گے اور محمد صلی اللہ علیہ وسلم ساڈے چودھری پھڑ لے نے، لیکن سن لے تیری ماں دی لاش ساڈے قبضے دے اندر. استغفر اللہ معاذ اللہ. جب محمد یہ سنے گا دل ٹوٹ جائے گا، حوصلے جواب دے جان گے، ساڈے چودھری بچ جان گے. اسی اپنی مرضی نال جو چاہاں گے فیصلے کروا لواں گے. تے اے سارے چودھری پیڑے ہوندے، وچوں چنگے بھی ہوندے نے، سیانے ہوندے نے، سمجھدار ہوندے نے، پڑے بچائے دے بندے ہوندے نے. تے جس وقت انہوں نے گل سنی تے کہن لگے ابو سفیان گل سن لے، جیڑا مشورہ تیری بیوی نے دتا ہے
اسی اس مشورے تے عمل ہون دینا نہیں ہون دینا۔ ابو سفیان آندا ہے وہ اسی ایک ہی مشن تے جا رہے ہیں تے تسی عمل نہیں کرتے۔ تے اے باقی چودھری کہن لگے آندے نے ابو سفیان او یار کوئی حیا ہوندی ہے، شرم ہوندی ہے، زندہ دے نال تے بندہ ظلم کردا ہی ہے، او کیڑا چودھری ہے جڑا مرے بندے نال ظلم کرے۔ او مان والیو میرے آقا علیہ الصلوۃ والسلام دی والدہ ماجدہ دی قبر نو پٹن لگدے نے، میرے آقا دی والدہ دی قبر دی بے حرمتی کرن لگدے نے، تے سارے ہی ایکو جہ نہیں، غیرت والے بھی نے۔ انہوں نے آخیا اسی مدینے جا کے جنگ کریے یا واپس چلے جائیے، لیکن اسی اے آمنہ دی قبر دے وچوں لاش نہیں کڈن دینی۔ آخر تھک کے نا ایک قافلہ چلدا چلدا اے مشرک ایڈا بھیڑا ہوندا ہے، اینو کسے دی کوئی عزت شرم و حیا دا خیال نہیں، اے چلدے چلدے مدینہ قصبہ دے اندر پہنچ جاندے نے تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی اپنے ساتھیاں نو اپنے صحابہ نو جمع کر دینے تے میرے آقا نے مسجد نبی دے اندر جمع فرما لیا تے جگہ دے پیر رب دے حبیب محمد گونج پیدا ہو جائے محمد صلی اللہ علیہ وسلم بھولیا نہ کرو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نو اکٹھے فرمایا تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ مشرکین مکہ دی جماعت جڑی ہے، مشرکاں دا لشکر جڑا ہے اے میدان احد دے اندر پہنچ چکے آئے تے ہن کی کرنا چاہیے، سانو انہاں دا مقابلہ کیویں کرنا چاہیے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سکے چاچا سیدنا حضرت امیر حمزہ کہہ دیو جڑا تواڈے وچوں صحابہ نال ناراض ہے، بے مینوں بھی کوئی اودے تے اعتراض نہیں، حضرت امیر حمزہ پھر کہہ دیو انہاں تے رب راضی سی، رب تواڈے تے بھی راضی ہو جائے گا۔ حضرت امیر حمزہ بس حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ کھڑے ہو گئے، اے نہیں سوچیا ایتھے تے مال دینا پے گا، لیکن جڑے حالات نے جان بھی دینی پے گی، اے نہیں سوچیا، سب تو پہلے کھڑے ہو گئے اللہ اللہ تے آندے کی نے اے رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تو میرا بھتیجا ہی نہیں لگتا، سونیا تیرے نال میرے بڑے ہی رشتے نے، پر سونیا میری گل سن لے والذی انزل علیک الکتاب والذی انزل الیک الکتاب لا اطعم اليوم طعاما حتی اجالدهم بسیفی خارج المدینہ
حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ عرض کرتے نے سونے محبوبہ رے رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم میری گل سن لو والذی انزل علیک الکتاب سونے مینوں اس رب دی عظمت دی قسم ہے جس رب نے تواڈے اوتے قرآن پاک نازل کر دیتا ہے سونے میری گل سن لو لا اتیم الیوم طعاما اللہ دے محبوبہ میں حمزہ اونی دیر تک کھانا نہیں کھاواں گا میری گل سن لو میرے جذبات کی نے میرے کو کی مشورہ لینا چاہتے ہو سونے محبوبہ لا اتیم الیوم ابدا لا اتیم الیوم طعاما میرے محبوبہ میں انی دیر تک کھانا ہی نہیں کھاواں گا کنی دیر اجالدہم بسیفی خارج المدینہ میرے محبوبہ میں انی دیر تک کھانا نہیں کھاواں گا اور جنی دیر تک میں اپنی اس تلوار دے نال انہاں دیاں گردناں نہ اڑا دیواں میں انی دیر تک کھانا نہیں کھاواں گا اور جنی دیر تک میں انہاں نوں مدینے دی آبادی چوں پار نہیں کڈ دیواں گا اجے اینی گل کیتی حضرت نعمان رضی اللہ تعالی عنہ او دے کھانے بھی چھڑ دینے پے اسی انہاں دا نام سن کے رضی اللہ تعالی عنہ اور آقا دا نام سن کے درود نہیں پڑھ سکتے یہ ساری قسمت تے بد قسمتی ہے اپنے اختیار دے اندر غور کر لو حضرت نعمان کھڑے ہوئے تے عرض کرتے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تحرمنا الجنہ فوالذی بعثک بالحق بلا ادخلن الجنہ لانی اشہد ان لا الہ الا اللہ وانک رسول اللہ ولا أفدت يوم الزهف لأني أحب الله ورسوله حضرت نعمان نے جڑا جواب دیتا ہے اللہ ذوالجلال دی قسم دے مان دے باسیو اگر ترجمہ آندا ہوندا تڑپ جاندے کی آندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تحرمنا الجنہ سونے محبوبہ سانو جنت تو محروم نہ کرو سونے اسی جنت وچ جانا چاہنے ہاں سانو جنت تو دور نہ کرو فوالذی بعثک بالحق سونے محبوبہ اس ذات دی قسم ہے جن نے تانوں حق دے کے بھیجے آئے سونے ولا افد یوم الزحف سونے محبوبہ اج دا جڑا دن آ گیا ہے اسی اس دن تانوں چھڈ کے نہیں جاواں گے سونے اسی راہ فرار اختیار نہیں کران گے سونے دی وجہ بھی پوچھ لو اسی تانوں چھڈ کے نہیں جاواں گے سونے کیوں فرمایا لے انی احب اللہ ورسولہ سونے میں اپنے رب نال پیار کرنا سونے میں او دے رسول نال پیار کرنا اللہ ذوالجلال دی قسم ہے میرے آقا علیہ السلام نے اے جدوں صحابہ دے جذبات ویکھے تے میرے آقا نے مہاجرین و انصار دے جذبے نو ویکھیا انہاں دے جوش تے ولولے نو ویکھیا میرے آقا فرماندے نے میرے صحابہ آؤ چلیے میدان احد دے اندر میدان اندر
گئی انہاں دا مقابلہ کریں گے لک کے مقابلہ نہیں کیتا جائے گا تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ تجربہ چو نکل دینے تے مدینے چو 6 کلومیٹر باہر میدان احد دے اندر میدان احد دے دامن دے اندر میرے آقا علیہ السلام تشریف لے آ چکے نے اور میدان احد دے اندر میرے آقا علیہ السلام تک پہنچن تو پہلے انہاں مشرکین مکہ نے ٹوئے بھی کٹ دیتے نے صاف صاف جگہ تے قبضہ کر لے آئے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے 50 صحابہ دا ایک دستہ ہے میرے آقا نے نہیں درے تے کھڑا کر دیتا ہے آقا فرماندے نے کہ میرے صحابہ ایس پہاڑی دے درے تے چڑھ جاؤ ایتھے جیڑی جگہ ہے ایتھوں کوئی کافر گزر کے اے پہاڑ دے پچھوں دی آ کے کوئی حملہ نہ کر سکے میرے آقا نے نال ہی اعلان فرما دیتا ہے آقا فرماتے نے میرے صحابہ امن ہوئے یا جنگ ہوئے شکست ہوئے یا فتح ہوئے میرے صحابہ تسی اس درے نو نہیں چھڑنا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام میدان جنگ دے اندر اپنے صحابہ دیاں صفاں درست کر دینے میں ادھر حملہ کر دیتا جاندا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے جان سیار پروانے میرے آقا دے پیچھے جان دین والے اور مال دی حیثیت ہی کوئی نہیں نا اور پتہ تے اپنی جان تو لگتا ہے اللہ اللہ کہ میرے آقا علیہ السلام نے اعلان کیتا ہے کہ جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم دے پیارے چچا سیدنا حضرت امیر حمزہ بھول جاندے ہو اینی جلدی سنگ لگ جاندہ ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دے کولوں اجازت لیندے نے تے امیر حمزہ نے اپنے 2 ہتھاں دے اندر تلواراں پھڑ لیاں ایک تلوار سجے ہاتھ دے اندر دوسری تلوار کھبے ہاتھ دے اندر صحابہ عرض کردے نے امیر حمزہ سردار جی اے میدان جنگ ایتھے کوئی خوشی دا موقع تے نہیں امیر حمزہ نو عرض کردے نے آندے نے حمزہ سردار گل سن لے میدان جنگ ایک ہاتھ دے اندر تلوار لے لے دوسرے ہاتھ دے اندر ڈھال لے لے ایک ہاتھ نال تلوار چلاندا جائی اگر کوئی مشرک حملہ کرے دوسرے ہاتھ دے اندر ڈھال ہوئے گی ڈھال اگے کر کے اپنے آپ کو بچاندا جائی تے سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انہاں نے ایک کپڑا اپنے سر تے لپیٹے ہے شتر مرغ دا پارو دے اندر لٹکا دیتا ہے میدان جنگ دے اندر نکل جاندے نے اور جیڑا سجیوں ملدا انہاں دیاں گردناں کٹ دے جاندے نے جیڑے کھبیوں ملدے نے انہاں دیاں گردناں کٹ دے جاندے نے میدان احد دے اندر آن تو پہلے ادھروں ہندا ابو سفیان دی بیوی جیڑی ہے اے ویشی بھی آیا ہے اس قافلے دے نال کہن لگی وہ ایک ویشی گل سن لے اگر تو حمزہ نو قتل کر دے گا تو میرا غلام ہے زر خرید غلام ہے میں تینوں آزاد بھی کر دیوانگی میں تینوں انعام بھی دے دیوانگی اے باشی لالچ دے اندر آیا ہے اے دا نشانہ بڑا تیرے عام جنگ شروع ہو جاندی ہے ادھر اچانک ہی ایک کافران نے حملہ کر دیتا ہے انہاں دے اندر ایک نوجوان ہے جڑا اجے مسلمان نہیں ہویا جنگ دا پاسا پلٹ دیندا 1 منٹ دے اندر ہی اے دا نام ہے خالد ابن ولید ادھر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے حملہ کر دیتا جاندا ہے کہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے جدو یک بار حملہ کر دیتا گیا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی تلوار نو کڈ دینے تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ میں یاخذ ھذا السیف بحقہ میں یاخذ بھذا السیف بحقہ اے میرے صحابہ کیڑا تواڈے وچ جڑا میری تلوار پھڑ لے تے دا حق ادا کر دے تے جگاں دے پیر نے اعلان فرما دیتا ہے تے ادھر ایک پروانہ آیا آ کے کہن لگا سونیا محبوبہ اس تلوار دا حق کیے میرے آقا علیہ السلام فرماندے نے اے آن والیا اس تلوار دا حق وے اللہ دے رسول دی حفاظت کردا جا تے پتہ دینا مان والے میدان جنگ دے اندر ایک ہی پتہ لگدا ہے کہ ایتھے میری جان چلی جائے گی ایتھے میری جان نہیں بچ سکتی تے میرے آقا علیہ السلام دا جان نثار آیا ہے اوے اسی تے درود پڑھن تو شرم کرنے ہاں شرما جانے ہاں شرم آندی ہے پر اے تے اپنی جان دین واسطے اگے آ گیا میرے آقا علیہ السلام دے ہاتھ دے وچوں تلوار پڑی تے جگاں دے پیر علیہ السلام دا دفاع کرنا شروع کر دیندا ہے جڑا کافر قریب آندا ہے او دے تے تلوار نال حملہ کردے نے اور میں تے سیرت دیاں کتاباں دے اندر پڑھیا ہے میرے آقا دے یار حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ ایک تلوار پھڑ کے میرے مصطفیٰ دا دفاع کر دے میں اوے مان والے ہو اور کڈے عظمتاں والے لوگ نے اور کنے نصیباں والے لوگ نے اور کنے مقدراں والے لوگ نے اور جنہاں نو دفاع کرنا ملے ہے تے میرے مصطفیٰ دا ملے آئے اور جڑے حفاظتاں کردے نے میرے مصطفیٰ دیاں کردے نے ادھر میدان دے اندر کوئی تیر مار دے کوئی کافر نیزے دیاں انیاں مار دے کوئی تلواراں نال حملہ کردا ہے پیا اس دوران حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ دے جسم دے اوتے 70 تلواراں تے نیزیاں دے زخم نے زمین تے ڈگ پیندے نے بے ہوش ہو جاندے نے ہوش آندی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے خیمے دے دروازے تے کر دیتا جاندا ہے میرے آقا فرماندے نے ابو دجانہ دا کی حال ہے صحابہ عرض کردے نے سونیا جسم تے 70 تو زیادہ تیراں دے تے نیزیاں دے تلواراں دے زخم لگے نے تے میرے آقا دے قریب کر دیتا جاندا ہے میرے آقا فرماندے نے اوے ابو دجانہ کی کہنا چاہنا ہے کوئی خواہش ہے ہی تے دس دے کوئی تمنا ہے ہی تے دس دے کوئی آرزو ہے ہی تے دس دے تے حضرت ابو دجانہ نے جڑی گل کیتی او دا ترجمہ ایک اہل دل کر گیا فرماندے نے گلستان میں جا کے ہر گل کو دیکھا گلستان میں جا کے اے بھی گلستان محمدی صلی اللہ علیہ وسلم گلستان میں جا کے ہر گل کو دیکھا نہ تیری سی سنگت نہ تیری سی بو ہے سونیا گلستان میں جا کے ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جا تیرے قدموں کے نیچے نکل جائے جا تیرے قدموں کے نیچے یہی میری خواہش یہی آرزو ہے میرے آقا فرماندے نے ابو دجانہ کوئی خواہش ہے ہی کوئی آرزو ہے ہی تے دس حضرت ابو دجانہ عرض کردے نے سونیا نکل جائے جان تیرے قدموں کے نیچے نکل جائے جان تیرے نکل جائے جان تیرے
قدموں کے نیچے یہی میری خواہش یہی آرزو ہے اینی گل کردے نے تے جان آفرین دے سپرد کر دیندے نے تے جگاں دے پیر علیہ السلام دے اے صحابی حضرت ابو دجانہ نے ایک اور گل کی تھی آندے نے ان الذی آہدنی خلیلی اور سونے میری تمنا پوچھ دے ہو پہ میری آرزو پوچھ دے ہو کہ سن لو ان الذی آہدنی خلیلی ونحن بالصفی لدن نخیل لا اقوم الدهر في القيول أضرب السيف لله والرسول عرض کرتے نے سونے محبوبہ ان الذی آدنی خلیلی سونے میں تے اپنے دوست نال وعدہ کر لے آئے کی وعدہ کیتا ہے وَنَحْنُ بِالسَّفَرِ لَدَنْ نَخِيلُ میں اس کھجوراں دے تھلے بیٹھ کے اپنے محبوب نال میں مشورہ کر لیا سی میں وعدہ کر لیا سی اے میری تلوار جیڑی ہے اے مصطفیٰ دے دفاع دے اندر ہی چلے گی لا اقوم الدار فی القیول میں اس قوم دا بندہ نہیں میں اس قبیلے دا انسان ہی نہیں اور جڑے کنڈ وکھا کے نس جاندے نے میں انہاں لوکاں دے وچوں نہیں جڑے کھان ویلے تے آ جاندے نے جدوں جان دین دا وقت ہوندا ہے اپنی جان بچا کے نس جاندے نے یہ کی مطلب ہے سونیا میں چوری کھان والا مجنوں نہیں میں تے جان دین والا ہاں اضرب السیف للہ والرسول میں اس تلوار نال اللہ دے رسول دا دفاع کراں گا جڑا رب دا دشمن ہے او دا گلا کٹ دیواں گا جڑا میرے مصطفیٰ دا دشمن ہے او دا بھی گلا کٹ دیواں گا اللہ ذوالجلال دی قسم ہے ادھروں حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ گلاں کردے کرے اپنے رب نو پیارے ہو جاندے نے تے ایک ہور آیا میرے آقا علیہ السلام دے او جڑا خیمہ بنیا ہے اس خیمے تے کافر حملہ کردے نے میں ایک ہور آیا میرے مصطفیٰ دے خیمے دا محافظ بن جاندا ہے آ کے کھڑا ہو جاندا ہے تے آندے پتہ نہیں کی ہے میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ من اہل یشتری لنفسہ کہ من رجل یشری لنفسہ کیڑا بندہ تواڈے وچوں اور جڑا اج محمد دی حفاظت کرے گا صلی اللہ علیہ وسلم کہ میرے آقا دا پروانہ حضرت زیاد بن سکن کہہ دیو اور رب راضی ہو جائے گا کہہ دیو رضی اللہ تعالی عنہ ویسے نا میں کدی کدی حیران ہونا وہ اپنی جانا دے نے خوشی نال تے اسی درود بھی پڑھنے ہیں دکھی بڑے اوکھے ہو کے بڑے پریشان کنجوس جا ہو کے میں کہنا تواڈے کول پیسے منگنا پیا میں کہنا زمین دا مطالبہ کرنا پیا یہی کہنا نا محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ حضرت زیاد بن سکن آئے آندے نے سونیا اللہ دے نبی جی میں خوش نصیب ہاں جڑا تواڈے خیمے تے پیرا دیواں گا زیاد بن سکن آئے تیر چل دے نے میں تلواراں چل دیاں نے پیاں زیاد بن سکن بھی رب نو پیارے ہو جاندے نے انا للہ و انا الیہ راجعون مان والے گل بڑے دھیان نال سن لیا جے اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جایا جے اور کسے نتیجے تے پہنچ کے جایا جے میں رات تاریخ دے اندر پڑھ رہا سا میرے آقا دے دو صحابی ادھر میرے آقا میدان احد دے اندر جا رہے ہیں میدان احد دے اندر ہی پہنچ جاندے نے کہ میرے آقا دے دو صحابی آپس دے اندر نا ایک دوجے نال گل کرتے ہیں میں آپس دے اندر مل کے کٹھے ہو کے
حضرت سعد نے حضرت عبداللہ دی باں پھڑ لئی. حضرت عبداللہ نو کہن لگے اوے ویر عبداللہ آ نظر اس پہاڑی دے پچھلے پاسے چلیے, اوتھے میں تیرے نال ایک گل کرنا چاہنا, میں تیرے نال ایک مشورہ کرنا چاہنا. حضرت عبداللہ فرماندے نے سعد اے دے موقع دشمناں نال لڑن دا, اے دے موقع کافراں نال لڑن دا, انہاں نو جہنم رسید کرن دا, اے انہاں نال لڑ کے رب طرف جنت لین دا. اور سعد پیاریا تو میں ایک پاسے لے کے جانا چاہنا ہے. اور جی کہنے لگے ویکھی کتے مروا نہ دیں, کتے جنگ تو پیچھے نہ رہ جائیے, اس خوش نصیبی تو اسی محروم نہ ہو جائیے. تے حضرت سعد حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ قرآن دے حروف نے کیے تے قرآن دا ایک گھروں پڑھیا گھاٹا کیوں جی کوئی گھاٹا تے پھر انہیں غصے میں کیوں نہیں لے رہا. تسی قرآن بھی نہیں پڑھتے, اللہ تمہیں محب بنا دے وے, اللہ صحابہ نال پیار نصیب کر دے وے, اللہ میرے آقا دی سچی محبت نصیب کر دے وے. پڑھیا تو چلے گئے تے حضرت سعد حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے سعد عبداللہ میں ایک دعا کرنا تو آمین آکھی. حضرت سعد فرماندے نے اور ویر عبداللہ میں بھی ایک دعا کرنا, میں دعا کراں گا تو آمین کہہ دے وی. حضرت سعد آندے نے ٹھیک ہے, حضرت عبداللہ بھی فرماندے نے ٹھیک ہے. یہ دونوں دے اندر کمپرومائز ہو گیا, معاہدہ ہو گیا ہے. تے حضرت سعد نے ہاتھ چک لے, بولو حضرت سعد نے ہاتھ چک لے کدے اگے تے کرونا آیا تے سارے در بند تے عرش والے دا در کھلا ہی کھلا, کوئی بھی کام نہیں آ سکیا. اور یہ ساری دعوت ہے, یہ سارا پیغام ہے. اور لوگوں انہاں زمین والے چھڈ کے عرش والے دے تابعدار بن جاؤ, رب جنت عطا کر دے گا, جہنم سے کرو بچا لے گا. عرش والے دے سا غلام بن جاؤ, عرش والے دے سامنے چک جاؤ. ہاتھ چک لے حضرت سعد نے رضی اللہ تعالی عنہ تے دعا پتا کی کرتے نے. حضرت سعد دعا کرتے ہیں عرش والے ربا اج میرا مقابلہ دشمن نال کرا دیوی, اللہ او دشمن میرے نال لڑائی کرے میں او دے نال لڑائی کراں. اللہ سونے مینوں اس دشمن تے کامیابیاں عطا کر دئی. اللہ میں اس دشمن نو زمین تے سٹ دیواں, اللہ میں اس دشمن دی گردن کٹ کے جہنم رسید کر دیواں. حضرت عبداللہ آندے نے آمین کی آکھیا آمین. حضرت عبداللہ فرماندے نے سعد اور ویر پیارے دعا کر لئی تے آندے نے ہاں ہاں میں دعا کر لئی ہے. حضرت عبداللہ فرماندے نے سعد پیارے ہن میری واری ہے نا, میرا تیرا معاہدہ ہویا, ایک دعا تو کرنی ہے ایک میں کرنی ہے. تیری دعا مکمل ہو گئی, ہاں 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 میری دعا مکمل ہو گئی, تو کر لے. تے حضرت عبداللہ نے بھی ہاتھ چک لے اور کدے اگے اللہ ذوالجلال دے اگے ہاتھ چک لے تے دعا پتا کی کرتے ہیں, دعا دے کے ایک لفظ نو نوٹ کر کے لے جاؤ. کعبہ دے رب دی قسم ہے سونے دے پانی نہ لکھیا جائے حق ادا نہیں ہوندا. حضرت عبداللہ آندے نے اے عرشاں والے ربا اج میرا مقابلہ کسے بہت مضبوط کافر دے نال ہوئے, ایک بہادر کافر دے نال میرا مقابلہ ہوئے. سونے جیڑا تیرا بھی دشمن ہوئے, تیرے نبی دا بھی دشمن ہوئے, اپنے آپ بڑا مضبوط سمجھدا ہوئے. عرشاں والے ربا میرا مقابلہ اس بہادر کافر دے نال کرا دیوی, میرا ٹاکرا او دے نال کرا دیوی. پنجابی دے اندر اللہ دے ہاتھاں دے اندر میرے ہاتھ پا دیوی. اللہ سونیا او میرے نال لڑائی کرے میں او دے نال لڑائی کراں. اللہ سونیا او مینوں زمین تے سٹ
سٹ دے وے اللہ میں تیرے دین واسطے تیرے نبی دی عزت دے واسطے او دے نال لڑائی کراں اللہ او مینوں شہید کر دے وے اللہ میرے ہاتھاں دیاں انگلیاں کٹ دے وے میرے ہاتھ بھی کٹ دے وے میری زبان بھی کٹ دے وے میرے ہونٹ بھی کٹ دے وے میرے جسم دا مسلا کر دے وے عرشاں والے ربا میرے جسم نو کٹ کٹ کے زمین تے سٹ دے وے اے میرے اللہ کل قیامت دا دن ہوے تے میرا کٹیا جسم آئے اللہ تو میرے کولوں پوچھے عبداللہ کی لے کے آیا ہے کی دنیا پہ کر کے آیا ہے میں عرشاں والے ربا میریاں انگلیاں کٹ دتیاں گئیاں تیرے رستے دے اندر میرے ہاتھ کٹ دیتے گئے تیرے رستے دے اندر میری زبان کٹ دیتی گئی تیرے رستے دے اندر میرے پیر کٹ دیتے گئے تیرے رستے دے اندر میری زبان ہونٹ نک کٹ دیتے گئے میری آنکھاں کٹ دیتیاں گئیاں میں آکھاں اللہ سب کچھ میں اپنے جسم دا قیمہ کروا کے آ گیا اللہ انہوں قبول کر لے تے جنت دا داخلہ دے دے حضرت سعدان دے نے آمین کیا کیا آمین اتھوں نکل آئے اللہ اللہ میدان جنگ دے اندر اے جنگ شروع ہو جاندی ہے حضرت سعد نے بڑے بڑے کافران دے چھکے چھڑا دیتے انہوں نے جہنم رسید کر دیتا ہے کہ میرے آقا دا یار حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ انہوں نے شہید کر دیتا گیا ہے انہوں دے جسم دے ٹکڑے کر دیتے گئے نے اللہ اللہ میرے بھائی گل نوٹ کر لے جگہ دے پیر علیہ السلام دے کو اور صحابی انہاں دا نام ہے حضرت سعد بن ربی رضی اللہ تعالی عنہ اے بھی میدان دے اندر گئے نے کافراں نو جہنم رسید کر دینے بے تے جنگ ختم ہو گئی میرے آقا علیہ السلام فرماتے نے اے میرے صحابہ میرے پیارے سعد نو تلاش کیتا جائے حضرت سعد نو تلاش کیتا گیا جیڑا صحابی جا رہے ہیں میرے آقا فرماندے نے اور جان والیا جدوں میرا ساتھ تینوں مل جائے اور میرے پیارے ساتھ نو جا کے سب تو پہلے میرا سلام پہنچا دیوی تے نالے آکھی اللہ دے نبی فرما رہے ہیں ساتھ کوئی دکھ دے نہیں کوئی پریشانی دے نہیں میرے نبی دے یار گئے حضرت سعد نو ویکھیا موت و حیات دی کشمکش دے اندر زمین تے تڑپ دینے میں ادھر میرے آقا دا یار آیا آ کے کہنے لگا اے پیارے سعد اللہ دے رسول نے تینوں سلام بھیجے آئی اور یارو وہ لوگ کنے قسمتاں والے اور لوگ کنے مقدراں والے اور جنہوں سلام بھیج دے میرا مصطفیٰ بھیجدا ہے اور جنہوں سلام بھیجے امام الانبیاء نے سلام بھیجے آئے اب ایک لے لوگ کنے مقدراں والے اللہ ذوالجلال دی قسمی ادھر حضرت سعدانو پوچھیا گیا سعد کوئی پریشانی تے نہیں عرض کر دینے آمینہ دے لال نو میرا سلام کہہ دیوی تے نالے دعا دی درخواست کر دیوی سونے دنیا دا کوئی دکھ نہیں دنیا دی کوئی پریشانی نہیں سونے میں تے رب دی جنت دا طلبگار ہاں میرے واسطے رب کو جنت دی دعا کر دیا جے نہیں سمجھے آنا گل سن لے ایک میرے آقا دا یار میرے آقا دا پروانہ ایک لت تو معذور ہے اعلان سنے احد دے میدان دے اندر جانا ہے ادھروں گھروں نکلدا ہے لاٹھی دے سہارے نکلدا ہے میدان جنگ دے اندر پہنچ جاندا ہے انہاں دا نام ہے حضرت عمر بن جموح رضی اللہ تعالی عنہ میدان جنگ دے اندر لڑدیاں شہید ہو جاندے نے امان والیا اللہ نے صحتاں بھی دتیاں نے اللہ نے جوانیاں بھی دتیاں نے اللہ نے مال و دولت بھی عطا کیتا ہے اللہ نے تینوں وقت بھی عطا کیتا ہے اور جتھے اتنا کچھ عطا کر دیتا ہے میں دعا کرنا اللہ تانوں سارے اپنے دین دی محبت عطا کر دے
دین دا پیار عطا کر دے وے، دین دی محبت عطا کر دے وے، دین والیاں دے نال پیار کرنا نصیب کر دے وے۔ اور تینوں پتہ نہیں چلدا چند دنوں دے اندر بڑے بڑے دین دے آفتاب جڑے نے غروب ہو گئے نے، بڑے بڑے شیوخ الحدیث جڑے نے میرے اساتذہ انہاں دے اندر شامل، اللہ ذوالجلال دی قسم ہے ایک مہینے دے اندر ہی 13 اساتذہ اللہ نو پیارے ہو گئے۔ 13 اساتذہ میرے بھائی اب ایک لا میرے بزرگ یونس بٹ صاحب جامعہ سلفیہ دے اندر آج اللہ نو پیارے ہو گئے، اور او تے اللہ والے رب نو پیارے ہوندے جا رہے ہیں۔ لیکن میرے آقا دا فرمان ہے قرب قیامت علم چک لیا جائے گا، علم نو اٹھا لیا جائے گا۔ اب ایندا نہیں عبد الحمید ہزاروی نظر نہیں آندے، شیخ الحدیث عبد الرشید نظر نہیں آندے، ادھر قاری یحییٰ صاحب نظر نہیں آندے، پروفیسر عبد الرحمان لدھیانوی نظر نہیں آندے، یونس بٹ صاحب نظر نہیں آ رہا ہے۔ میرے بھائی دین اٹھدا جا رہا ہے، جڑے علماء باقی نے انہاں دی قدر کریا کرو، انہاں نال پیار کریا کرو۔ اج تے ویلے اج زندہ نے قدر کر لو، اور جس ویلے دنیا تو چلے گئے اور عالم دنیا تو چلا جائے انہوں تے دشمن بھی کندھا دے دیندا ہے۔ عام بندہ چلا جائے نا تے دنیا تو جان دے بعد دشمن بھی کندھا دیندا ہے، دشمن بھی سہارا دیندا ہے۔ پر میں تے کہا کرنا اگر سہارا بننا جے زندہ علماء دے سہارے بن جاؤ، زندہ علماء دی قدر کرو۔ اے پہنچے میدان جنگ دے اندر اب ایک لت تو معذور نے رب نو پیارے ہو جاندے نے، ادھر انہاں دے بیٹے بھی شہید ہو جاندے نے، ادھر انہاں دے سارا صاحب بھی شہید ہو جاندے نے، ادھر ایک مائی مدینے دے اندر انہوں پتہ لگدا ہے اعلان کر دتا جاندا ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو میدان جنگ دے اندر شہید کر دیتا گیا ہے۔ اصل وچ گل سی حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ انہاں دا چہرہ جیڑا میرے مصطفیٰ نال ملدا سی۔ ادھر میدان جنگ دے اندر حضرت مصعب بن عمیر نو شہید کر دیتا گیا، ادھروں کافراں نے افواہ اڑا دیتی اسی محمد نو قتل کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ اے بڈھی جی مائی مدینے دے وچوں نکل دی آبادی دے وچوں تے اینوں پتہ لگدا ہے تے شاعر گل کر گیا خبر شہادت پاک نبی دی اور جس دم سنیا مائی، خبر شہادت پاک نبی دی اور جس دم سنیا مائی، لک بن پٹکا پکڑ ڈنگوری اور بدلا لیون آئی، کسے کیا مائی بچڑے تیرے انہیں شہادت پائی، کہنے لگی الحمدللہ اے ہویا فضل الہی۔ مائی کمر چکی ہے میدان جنگ دے اندر آ رہی ہے تے میرے آگے رستے دے اندر کہن لگے نی مما کتھے چلی ہے، مینوں پتہ لگا میرے مصطفیٰ نو شہید کر دیتا گیا ہے، دسن والیاں دسیا تیرے بیٹے نو شہید کر دیتا گیا ہے۔ مائی انا للہ پڑھ دیے اگے ودی جا رہی ہے، پھر ایک ملدا ہے مائی کتھے چلی ہے، آندی ہے مینوں پتہ لگا آمینہ دلال نو شہید کر دیتا گیا ہے تے او دسن والا دس دے تیرے خامد نو شہید کر دیتا گیا ہے۔ مائی انا للہ پڑھ دیے اگے بڑھتی جا رہی ہے، پھر ایک ملدا ہے آندا ماں جی کتھے چلے ہو، اما جی کہن لگیاں مینوں پتہ لگا آمینہ دلال نو شہید کر دیتا گیا ہے، میں بدلہ لین واسطے جا رہی ہاں۔ انہیں آکھیا مائی آمینہ دلال تے زندہ نے بس ہی سلامت نے، لیکن تیرے ماں جمے دیر نو شہید کر دیتا گیا ہے۔ مائی انا للہ پڑھ دیے اگے بڑھتی جا رہی ہے، میدان جنگ دے اندر پہنچی میرے مصطفیٰ دے سامنے گئی اور میرے آقا دا چہرہ ویکھیا
تے میرے آقا نو آندی ہے سونیا کل مصیبت بعدک جلل سونیا محبوبہ میں تہاڈا چہرہ ویکھیا سارے دکھ ہی بھول گئے آقا فرماندے نے ماں پیاری ہے تیرے پترا نو شہید کر دیتا گیا تیرے خاوند نو شہید کر دیتا گیا تیرے ماں جمے ویر نو شہید کر دیتا گیا مائی انا للہ پڑھ دیے تے اللہ دا شکریہ ادا کر دیے آندی ہے سونیا تانوں زندہ دیکھ لے سارے دکھ ہی بھول گئے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اسے میدان دے اندر ہی اسے میدان احد دے اندر ہی میرے آقا سے صحابہ نو فرماندے نے میرے صحابہ لاشاں نو ویکھیا جائے تلاش کیتا جائے صحابہ پہنچدے ایک ایسی لاش تے بھی پہنچے انگلیاں بھی کٹیاں گئیاں ہتھ بھی کٹ دیتے گئے میرے آقا علیہ السلام دے اس صحابی دی لاش دا مسئلہ کر لیا گیا میرے آقا نو دسیا گیا سونیا محبوبہ تہاڈا چاچا نظر نہیں آ رہا میرے آقا علیہ السلام نکلے لاشاں دا معائنہ کردیاں میرے آقا علیہ السلام نے ایک انگلی دے پوٹے تو پھڑ کے آقا فرماندے نے اور میرے صحابہ اگر نہیں پتہ لگدا تے کوئی گل نہیں پر اے انگلی دا پوٹا دسدا ہے کہ میرے چاچے حمزہ دی لاش ہے انا للہ و انا الیہ راجعون ادھروں ویشی جیڑا انہیں حضرت حمزہ نو شہید کر دیتا ہے پیچھے لک کے بیٹھ جاندا ہے ہندائی میں حضرت حمزہ دے لاش دا مسئلہ کر دیے کلیجہ کٹ دیے تے منہ دے اندر چبا لیندی ہے ادھروں وراساں دے وچوں سجے پاسوں بھی خون نکلدا ہے کھبے پاسوں بھی خون نکلدا ہے حضرت حمزہ دے کلیجے نو نگلنا چاہندی ہے پیٹ اندر اتارنا چاہندی ہے لیکن اللہ ذل جلال دی قسم جے نہ اتار سکی آواز آندی ہوئے گی نی ہندا تو میرے حمزہ دے اے آزاد کٹ کے اپنے گلے دا ہار بنا لے آئے اور تینوں کی پتہ ہی کہ اس ہار دے سامنے ہار نہیں پے گا میرے آقا فرماندے نے میرے چاچے نو ہی شہید کر دیتا گیا میرا چاچا کلا چاچا ہی نہیں سی اے تے میرا دودھ شریک ویر بھی سی میرا بچپن دا لنگوٹیا یار بھی سی تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ میں جدو دنیا تے آیا اپنے باپ دا چہرہ ویکھنا نصیب نہ ہویا مینوں دسن والیاں دسیا اے محمد صلی اللہ علیہ وسلم اے جڑا تیرا چاچا حمزہ ہے تیرے باپ عبداللہ دا ہمشکل ہے مینوں جدو باپ دی یاد آندی میں اپنے چاچے دا چہرہ ویکھ کے اکھاں ٹھنڈیاں کر لیندا میرے بھائی یہی میدان احد جس میدان اندر اللہ ذل جلال نے میرے آقا علیہ السلام دے بڑے بڑے اکابر صحابہ بھی شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون پتہ لگا کہ میرے آقا دے بڑے بڑے جلیل القدر صحابہ اور میدان احد دے اندر رب نو پیارے ہو گئے کتے حضرت حمزہ دی لاش دا مسئلہ کیتا گیا کتے حضرت عبداللہ دی لاش دا مسئلہ کیتا گیا پر میرے آقا ان سارے دا جنازہ پڑھ دینے حضرت ایک ایک صحابی دا جنازہ پڑھیا حضرت حمزہ دا جنازہ 70 مرتبہ پڑھیا ادھر حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ اور لوگوں مکے دا شہزادہ جڑا مکے دا مہنگا ترین لباس استعمال کرنے والا اور مکے دے اندر عرب دے اندر سب تو مہنگی خوشبو استعمال کرنے والا آج دنیا تو جا رہے ہیں ایک کوئی چادر کفن واسطے اگر سر ٹکیا جاندہ تے پیر ننگے ہو جاندے نے اگر پیراں تے چادر کیتی جائے سر ننگا ہو جاندہ ہے آقا فرماندے میرے صحابہ سر تے چادر پا دیتی جائے پیراں دے اتے گھاہ پٹ کے پا دیتا جائے میرے آقا دے بڑے بڑے صحابہ لیکن اللہ ذل جلال فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون حضرات مختصر
سر دیا خاکا میدان احد دا میرے آقا دے صحابہ دی بہادری دا اللہ سانو سارے اپنے پیغمبر دے یاراں دا پکا سچا یار بنا دے وے اللہ کتاب و سنت کے مزید توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ